عبدالرحمن بن عوف کھڑے ہوئے، یا رسول اللہ حکم ہوئے، اے غلام خدمت کرے گا۔ میرے پاک نبی دا غلام دوڑتا دوڑتا اپنے گھر گیا، اپنی زوجہ محترمہ نو فرمایا، او بھلیے بڑے بڑے کھانے پکائے نہیں، بڑیاں بڑیاں دعوتہ کیتیاں نے، آج دعوت دنیا دارہ دی نہیں، آج دعوت جنت سردارہ دی کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ، بی بی نو فرمایا کھانا تیار کر، او کیڑے بختاں والی ہے جڑی نوکری نبی دی آل دی کرنی پئی ہے۔ بی بی نے کھانا تیار کیتا، آپ نے قدوری دے اندر بنیا، بن کے حضور دی بارگاہ دے اندر پیش کیتا، سونے آئیو ہاں قبول فرما لو۔ میرے پاک نبی نے قبول فرمایا، اگر حضور نے کوئی جناب باسی روٹی بھی دے ویا، میرے حضور نام نہ رکھ دے، میرے حضور قبول کر لیں دے آئے۔ حضور نے قبول کیتا، کھانا گھر بھیجیا، نبی دی آل نے رج کے کھانا کھایا، پھر حضور سیدہ پاک دے گھر آئے، میرے نبی نے پترہ مسکرا دیا ہویا ویکھیا، زمانے تے بہار آ گئی ہو سی، جدو میرے پاک نبی نے پترہ خوش ویکھیا، میرے حضور پھر منبر تے جلوہ فروز ہوئے۔ میرے نبی نے فرمایا عبدالرحمن بن عوف میرے نیڑے آ، جو بھی سیدان دا حیاء کر دینے دراصل وہ اپنا ہی بھلا کر دینے۔ عزیزانی وقار حضور نے فرمایا عبدالرحمن بن عوف نیڑے آ، عبدالرحمن بن عوف نیڑے آئے، میرے نبی نے فرمایا توئے میری آل دی نوکری دا حق ادا کر چھڑے، ایس جملے دیوتے اگر کوئی بندہ نہ بولیا تو میں نو دکھ راسی، میری تقریر واسطے نہیں بولنا، نبی دی آل دی شان واسطے بولنا ہے۔ میرے نبی نے فرمایا عبدالرحمن تیرے تے میں راضی ہویا، تیرے تے عرشان دا خدا بھی راضی ہوگی۔ اور حضور نے فرمایا عبدالرحمن تیری نوکری دا مول پہ گئے، تیری دنیا خدا دے حوالے، تیری آخرت مصطفیٰ دے حوالے۔ اللہ اکبر کبیرہ ترجمہ بندہ علی دیلا نے لجپا نسلاتا دین دینے علی دیلا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب قال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين ويا خاتم المعصومين ويا جد الحسن والحسين
صدیق عکس حسن کمال محمد است، فاروق ذل جاہ جلال محمد است، عثمان ضیاء شمع جمال محمد است، حیدر بہار باغ خصال محمد است، بندہ پروردگارم امت احمد نبی، دوست دارم چار یار تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد اور ثناء و بعد آقا کریم رؤوف الرحیم شافع روز جزا منبع جود و سخا، حامی بے کساں سرور سروراں سیاہ لامکاں، فاتح بدر حنین نانہ حسن حسین احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثناء، کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود اور سلام دا نذرانہ عقیدت پیش کرنے دی سعادت حاصل کرنے تو بعد دعا ہے خلاق عالم فقیر دی زبان تے کلمات حق جاری فرمائے، مالک سنا سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میں پہلا میں گزارش کیتی ہے قبلہ سلطانی صاحب نے بھی آپ نو دعوت محبت دیتی ہے، ذرا محبت فرماؤ، تھوڑا تھوڑا اور نڑے آ جاؤ۔ اگر کوئی کسی دے کول مہمان آ رہے ہوئے نا، پرانا آ رہے ہوئے تو لوگ پتہ کی کر دینے، بازار جان دینے، بازار تو جا کے آدھنے پھلان دی دکان تے جناب فلاں پھل چنبیلی دا گلاب دا فلاں نام لیندے نے تے نام لے کے آدھنے جناب علی انہوں کٹھیاں کر کے تے گل دستہ بنا دے، پھل نو کہندے نے گل، سارے پھل کٹھے کر کے انہوں پیک کر کے دو، ساڈا جڑا مہمان آوے اسی انہوں پیش کرنے نے تاکہ اس نو پتہ لگے میرے نال محبت کر دیں، تو او پھل کٹھے ہون تے او بندہ گل دستہ۔ اسی مختلف قبیلیاں دے لوگ، مختلف جگہ دے لوگ، مختلف رنگت، مختلف نظریے، مختلف پسند، جدوں اسی محفل دے اندر آ جانے ہاں تو ایک بن جاندہ ہے گل دستہ۔ کی بن ہے گل دستہ، تو ایک گل دستہ اللہ دے ملائکہ حاضر ہوندے نے، تو یہ اللہ دی بارگاہ دے اندر پیش کر دینے کہ مالک سنیا تیرے بندے تیرا ذکر پہ کر دے ہاں۔ تو گلدستہ ہے نوے نا ایک پھول جناب اس پاس سے ہوئے تے ایک پھول اس پاس سے ہوئے دی ڈیکوریشن ہی صحیح نہ ہوئے۔ میں چاہنا کہ یہ پھول جڑے نا ان اکٹھی ہو گئے نا، ان اکٹھی جی خوشبو دیں، ذرا ہون محبت نال پیار نہ لگی آ جاؤ، اب پاکان دے ناتے ہی آ جاؤ۔ میں کوئی تھوڑے کو نوٹ تے نہیں لینے، بفرانٹ سیٹیں آلے کو کرایہ زیادہ ہونا ہے، ایک کوئی ڈیور ٹائم پہ آیا نا، نہ میں کدی موقع مکا کے کدائیں گیا کسی کول تے، کسی ختم تے، کسی محفل تے، جی کوئی دے چھڑے روا بلا نہ دے وے تے سائیاں ہونی بڑا ڈھیر سارا عطا فرمایا ہوا ہے۔ اسی کوئی دین بیچ دے ود دیں آکے تُساں ساڑھی خدمت کوئی نہیں کرنی، نا دین حضور جال امت پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی علیہ آپ دے در تو سبق ملیا۔ آپ اپنے شاگردانوں فرماندے سن اور وہ شاگرد ساڑھے استاد نے وہ فرماندے سن مجموعی طور تے کلاس میں، بیٹا اگر تقریر تے جا رہے ہو، تقریر تے جاندے ہیں بدے بڑیاں سوچا ہوندیاں، میری تقریر لگے گی، لوگ واہ واہ کرنگے، نعرے مارنگے، آکھیں گے بڑا خطیب ہے، بڑا عالم ہے، بڑا قاری ہے، بڑی آواز ہو، بڑا جناب سر لیندہ ہے، پیسے ملیں گے، داد ملے گی، نام بن جائے گا، آگاہ تقریر اور بن جائے گی۔ تو حضور ضیاء امت رحمت اللہ علیہ جنہ دے دسترخوان تے میری تربیت ہوئی ہے، پیر محمد کرم شاہ رحمت اللہ علیہ آپ نے ایک ہی سبق دیتا، پتر جدو تقریر تے جان لگو نا، تقریر تے جان تو پہلا، سفر کرن تو پہلا
کمرے دے اندر کلے ہو جویا ہے، کلے دے کمرے دے اندر ہو کے تے اپنا نقطہ نظر ویکھیا کہ اساں کی بنایا ہے۔ پیسے لین چلے ہاں، لوگاں کو واہ واہ کران چلے ہاں، لوگاں کو داد وصول کرن چلے ہاں، نعرے مران چلے ہاں، نا آپ فرماتے ہیں اگر یہ ذہن ہوئے تو پتر تقریر تے نہیں جانا، تقریر تے اس نظریے تے جانا ہے کہ خود بھی عمل کران گا، حضور دے امتیاں نو دین دا پیغام پہنچاواں گا۔ اللہ اس اخلاص دے نال دین دی خدمت کردے ہویاں کلمہ حق مردیاں نصیب فرما دے۔ دوستان گرامی قرآن حکیم دی دو آیہ کریمہ پڑھیاں۔ اللہ نے قرآن ہی فرمایا ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ۔ جس طرح قبلہ شاہ صاحب بیان فرمایا میں اس طرح بیان نہیں کر سکتا، وہ سید نے آل رسول نے، میں فقیر بندہ من ٹوٹے پھوٹے جو الفاظ ملتے ہیں سادات دی غلامی دے صدقے، سیدان دی نظر دے صدقے، تو میں بیان کرتا قبول کر لیا جائے۔ اللہ فرماتا ہے ما کان اللہ لیذر المؤمنین علی ما انتم علیہ، اللہ ایویں نہیں چھوڑی رکھنا مومنہ نو اس گل دی اتے مالکہ کیڑی گل تے؟ اللہ فرمایا اس گل دی اتے کہ مومن بھی بیٹھے ہون تے مومنہ دے نال منافق بھی بیٹھے ہون۔ جن سمجھ آئی وہ بول سکتا۔ اللہ فرمایا کہ میرے نبی دی مجلس دے اندر ایک گل بالکل اللہ نے گوارا نہیں، اللہ گالے برداشت نہیں کردہ، اللہ نے ان چھوٹ نہیں دیتی رکھنی، اللہ نے ان ڈھیل نہیں دیتی رکھنی کہ مومن بھی نبی دے کول بیٹھے رہن تے منافق بھی نبی دے کول بیٹھے رہن۔ اچھا لوگ آکھن گے اچھا بات یہ تے گل واضح ہوگی با نبی کول باندے بھی آن تے وچھان بھی منافق، گل کریا نا گل دا موقع مل گیا، ہاں جی گل دا جواب دیساں۔ اللہ فرمایا رب نو یہ گل پسند نہیں، رب اس گل نو وارا نہیں کھاندا کہ نبی دے سچے یار بھی ہون تے وچ یاراں دا اوڑ کے لبادہ، یاراں دا پا کے لباس تے یاراں تے ہوٹن کرن، یاراں دا لبادہ پا کے آل تے ہوٹن کرن۔ اللہ فرمایا ہون ایج میں نہیں ہون دینا۔ اللہ سونیا کی کرنی؟ قانون قدرت بولیا۔ اللہ نے فرمایا ہون میں پاک وکھرے کرنے۔ سنی بندہ بولے تجھے نال میری گل میں بولو۔ اللہ نے کی فرمایا پاک حتی یمیز الخبیثہ من الطیب، پلیتانو پاکاں تو پاکانو پلیتاں تو جتھے پاک نے اتھے پلیتی نہیں، جتھے پلیتی اتھے پاک ہے، جتھے پاک نے اتھے پاک ران گے، جتھے پلیت نے اتھے پاک نہیں جان گے، تے جتھے پاک نے اتھے پلیتان باندی اجازت نہیں، تے جے پلیت آکے بہ جائے اور میرے رب دا قانون ہے انہاں کل پلیت آکے بہ جائے، پلیت راندہ نہیں پاک ہو کے واپس جائے۔ اچھا جدو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا نا ممبر تے کھڑے ہو کے کہ اللہ نے میری امت دے پیدا ہون تو پہلا، سرکار نے ارشاد فرمایا میری امت دی پیدائش تو پہلا اللہ نے ساری امت دے مومن بھی میں نے دکھائے تے منافق بھی دکھا دیتے۔ سرکار نے جملہ بولیا نا ممبر تے بیٹھ کے اللہ نے اپنی امت دے پیدا ہون تو پہلا میری امت دے جنہ میرا کلمہ پڑھنا ہا او بھی کھا چھڑے تے جنہ کلمہ پڑھ کے منافقت کرنی آئی او بھی کھا چھڑے تے 100 بندہ جاندہ پہ ہوئے 100 بندہ تے جو پیچھے اکھی بھی ہو کانے ہاں تے کان کہیں جانے جن تھوڑا جی بہن پونا ہویا سارے آخنا ہے جناب اس نے نہ تو کوئی نہیں لیا، اس آخنا ہے میں کانا میں کان کھڑک دے پہن۔ جو تو نبی نے گل کی تھی نا کہ اللہ نے میری امت دی پیدائش تو پہلا میری امت دی پیدائش تو پہلا میری امت دے منافق بھی میں نے دکھا دیتے تے میری امت دے مومن بھی میں نے دکھا دیتے۔ مومن تے ٹھر گئے با اللہ سان امت پیدا ہون تو پہلا نبی دا مومن دکھا چھڑیا
مومن تے ٹھر گئے مومنہ دی روح راضی ہو گئی تے منافقہ نو او پھر کان کھڑکیا انہاں کیا نبی اون جاتا ہے کہ میں نے پتہ ہے مومن کون ہے تے منافق کون ہے کلمہ اتو کنے پڑھیا تے کلمہ اندروں کنے پڑھیا ہے بات نبی نے تے کوئی نہیں نہ پتہ لگا بیٹھے بھی کول یہ سرانے اسی بیٹھے بھی کول ہونے آتے نبی نے اس گال نبی پتہ تے بات کوئی نہ لگا گالے ثابت تے کوئی نہ ہوئی اللہ نے نازل کیتا قرآن جبریل آ گئے اللہ نے فرمایا سونے ہاں جبریل جا میرے سونن پیغام دے دے سونے ہاں اے جڑے ان بیچی نہیں نا کچے جڑے تیرے علم تے اوٹنگ پہ کر دینے سونے ہاں اے پلیت نے ہن اے مسجد تیری وچ نہیں رانے چاہیے نبی دی مسجد او پلیت رانے نبی علیہ السلام نے فرمایا یا فلان انت منافق اے فلان نام لے کے سرکار نے فرمایا تو منافق مسجد تو باہر چلا جا سرکار نے ابو بکر نے فرمایا ابو بکر اٹھ سرکار نے کی فرمایا عمر اٹھ عمر اٹھے ابو بکر کون میرے نبی پاک سرکار دی امت دا پہلا امام ابو بکر مصلی رسول تے حضور دی ظاہری حیات دے اندر امت نو نماز پڑھان والا امام ابو بکر کون ابو بکر جن نے اپنی بیٹی دا رشتہ نبیان دے سلطان نو دیتا کون ابو بکر جن نے اپنا مال نبی دے قدمہ تو باریا او ابو بکر جیڑا غارے چوئی نبی نالے کون ابو بکر جیدہ 14 صدیاں لگ گیا نے جملہ میں بولنا پیا میں دیکھنا کنو سمجھ آ رہی ہے غارے چوئی ابو بکر 14 لگ گیا نے کئی 14 لگ گران گیا قیامت تک ابو بکر نال رہے سرکار نے فرمایا ابو بکر اٹھ جی یا رسول اللہ حکم ہوئے عمر اٹھ عمر کون ہے یکم محرم پہلی محرم نو ساڑھے مولوی ایک اللہ بیان کرن تو ڈر دے نے کیوں انہوں مسئلہ ہوندہ سن روٹیاں کوئی نہیں ڈیڑیاں اسی یہ جناب محلے دیاں روٹیاں تے نہیں تک دے پہ اسی یہ نہ روٹیاں دی طرف نظر نہیں سانو نظر رکھائی گئی ہے مدینے والے دی بارگاہ دے اندر اور دنیا دے مال تے نظر نہیں رکھنی نظر رکھنی ہے یا زہرا دے لال تے رکھنی ہے یا آمنہ دے لال جو جی اسی اقسام گیا کہ پہلی محرم نو حضرت عمر دی شہادت ہوئی آپ نو ذیلاج دے مہینے ابو لولو فیروز مجوسی نے وار کیتا نماز دی حالت تیویت بات ساڑھا سنی مجمعی آپ سی اچھا پھر محرم میں چونہ دی شہادت بیان کر دے ہو اور دنیا آتی ہیں تیاں دی روے نبی راضی روے نبی دا کمبا راضی روے کون عمر عمر اوس ہستی دا نام ہے جتے اسلام لے آن دے اتے نبیان دے سلطان نے دعا منگی اللہ اسلام نو عمر دے اللہ اسلام نو عمر دے وسیلے دے نال عزت دے میں نو عزت ملی تے اسلام دے صدقے سلطانی صاحب نو عزت ملی تے اسلام دے صدقے اسد اللہ نو عزت ملی اسلام دے صدقے اور جیڑا اسلام دی عزت بڑھ گیا ہے انہوں عمر بن خطاب جیڑا اسلام دی عزت بن کے آیا ان عمر بن خطاب آکھیا جاندہ ہے کون عمر جدے بارے میرے نبی فرمان عمر حق اور باطل دی پہچان دا نام ہے کون عمر جنہوں مولا علی اپنی بیٹی دا رشتہ دینا سنی بولے سبحان اللہ کون رشتہ دے رہے علی پاک جنہوں اپنی بیٹی دا رشتہ دے رہے او عمر ہے سرکار نے فرمایا عمر اٹھ حضرت عمر فاروق اٹھے جی یا رسول اللہ حکم ہوئے میری ماں قربان میرا ابا قربان میرے مال قربان میرا تن من سنے تیرے تے فدا ہوئے سرکار نے فرمایا ابو بکر آج نکھیڑا کرنا آج
نکھیڑا کرنا ہے وہ کوئی بندہ کہ نا جی میں صحابہ سارے مندا میں کسی نہ شیعہ دی گل پیا کردا نہ وابیاں دی گل پیا کردا نہ اہل حدیثاں دی گل پیا کردا میں گل بالکل سادہ جی تو نیوٹرل بھی کردا کسی فرقے دی گل نہیں پیا کردا کسی فرقے تے ہٹنگ نہیں پیا کردا گل نہیں پیا کردا بندہ کہ جی میں سارے صحابہ نو مندا میں ساری اہل بیت نو مندا صرف اتنا آکھی مندا ساریاں ہیں عمر نو مندا ہے یہ آکھے نا عمر تے سمجھ جامی حق تے باطل دی پہچان ہو گئی ہے نکھیڑا ہو گیا ہے کیوں میرے نبی نے فرمایا عمر دے پچھانے تو شیطان نس دے عمر دے پچھانے تو شیطان بھاگ جاتا ہے توجہ سرکار نے فرمایا عمر اٹھو عمر بھی اٹھے ابو بکر بھی اٹھے سرکار نے فرمایا فلان باں تو فردو تے دریق کے مسجد دوبار کڈو آدھنے جی تسی مسیحی بنیان بڑا میں کیوں نہیں دین دے یہ کتا مسیحی بھاڑے آوے تو انہوں پھد کے بعد کر سو دے کی کر سو توجہ غور کرو نا جگہ دھوو گے تے جڑا نبی پاک علیہ السلام دی اہل بیت میں بھونکے ان نیا کتا بھی نہیں آدھا کتے دی بھی تو ہی نے کتا نبی دی آل نہیں بھونکدا اور کتا تے صحابے کاف نو نہیں بھونکیا نبی دی آل نو کنے بھونک سکتا توجہ مولا علی دے بارے جڑا انگلی اٹھائے وہ کتا بھی نہیں کتے تو بھی گیا گزریا ہے جڑا حضرت امام حسین دے بارے انگلی اٹھائے آکھے جناب دو شہزادیاں دی جنگ آئی امام حسین دی تے جناب یزید دی جدہ یزید نو ہی جناب شہزادہ بنا دے وے یزید لعنتی ہے اے ساڈا جناب اٹل فیصلہ ہے ساڈا ایمان اور عقیدہ ہے یزید آج بھی لعنتی یزید کل بھی لعنتی قیامت تک لعنتی تے یزید مرد آباد ہے حسین صدیاں بیت گیاں صدیاں بیت جان گیاں آج بھی زندہ آباد ہے کل بھی زندہ آباد توجہ سرکار نے فرمایا ابو بکر اٹھو عمر اٹھو ابو بکر اٹھے عمر اٹھے باؤں پھدیا پھد کے باہر کڈیا سرکار نے پتہ کتنے بندے کڈے 36 بندے کڈے کتنے بندے 40 کتنے 40 منافق مسیحتوں کڈے نبی فرمایا ہون نکھیڑا ہویا ہے بنبی جاندہ یا نہیں جاندہ ایتھے میں ایک اور حدیث مبارکہ پڑھ دا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر خامن دی عزت عورت نہ کرے نا عورت خامن نو تکلیف دے دے تو انسان نے جدو فوت ہونا ہے نا بندہ مومن ہے مار کے قبر جانا ہے قبر تو عاشر میزان لگے گا جنت جاوے گا اللہ پاک جیڑی حور انہوں دینی ہے نا جنت مرد نو او حور نا جنت چنا جاتی پاک یاخ دیئے تے جیڑی نا فرمان بیوی ہے نا انہوں دیئے او تیرا بیڑا غرق ہو جاوے تیس نیس ہو جاوے تُوں اتنا لینگا جناب سلوک پہ کر دیئے یہ تے 4 جہران دا تیرے کل پرانا ہے انہیں تے ہونا اصلے ساٹھے کولے او میرے بیلیا گل سمجھنا جے جنت حور جڑی انسان مومن نو مرن تو بعد ملنی ہے او جنت بی بی گل کرے دنیا تے خامن دی کرے نا قدری خامن دی کدے نا فرمانی خامن نال بولے مندہ وہ جنت سن لیں دیئے اوئے ڈاڈا جملہ پی گئے ہو یا میں سمجھا نہیں سکیا یا تُسی سمجھ گئے ہوتے ہیں پی گئے ہو توجہ او جناب جنت دی حور دنیا دی اتے اس عورت دی گل سن دیئے جو انہوں مخاطب ہو کیا دیئے او تیرا بیڑا غرق ہو جاوے تے 4 جہرانا تیرے کول مہمان ہے تیرا جڑا جنت دا بادشاہ حسین ہے جنت دا شہن شاہ حسین ہے جنتی جوانہ دا سردار حسین ہے ہتھے بے کے امام دیانا دی دھرتی تے عاشقہ کے سلام یا حسین حسین کوئی نہیں جان دا اللہ اکبر کبیرہ نکھیڑا ہو گیا اللہ نے فرمایا پاک وکھرے تے پلیت نبی دی آل پاک
جدہ ایمان اور عقیدہ ہو بولے نیری پاک نہیں نبی دیال عزیزان گرامی قدر اپنا ایمان اور عقیدہ ہے نبی دیال نیری پاک نہیں اگر کوئی پلیت ہوئے غسل کرے وضو کرے مسلح تے آکے نبی دیال دا نام لوے او پلیت بھی نہیں رہندا اللہ اندروں سوتیاں کر کے نبی دیال دا نوکر بنا چھڑا ہے توجہ حضرات یہ پلیت بھی ہوئے نا غسل کر کے مسلح تے بانا تیرا کام ہے یا علی نو صد مارنا انہاں دے نام دے اندر اتنی تاثیر ہے کہ اے پلیتانو پاک کر دینے ذرا ذہن ٹھٹا جیا تے پر سکون ہو کے جملہ سن جیڑے جناب اتنے پاک نے انہاں دا نام لویے تے بندہ پاک ہوندہ ہے وہ آپ کتنے پاک ہونگے شاہ جی سید فخر ابا شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ اللہ آپ دانا آپ نے جو ٹائم کٹیا ساڑھے واسطے قبول فرمائے اور اللہ آپ دے صدقے ساڑھے تے بھی رحمتاں فرمائے اور جس طرح قبلہ شاہ جی پاسبان مسلک رضا نے ترجمانی کر رہے ہیں مسلک رضا دی اللہ اسی طرح سانوں میں مسلک رضا تے قائم و دائم فرمائے احباب میں جملہ بول رہا سا قبلہ شاہ جی کو لو دعا لین واسطے آج کٹھے ہوئے ہیں جدوں دے کٹھے رہے ہیں نا بیرہ شریف تے اس طرح گفتگو دا کٹھا موقع نہیں ملیا آج میں سمجھا موقع غنیمت ہے تے پھر شاہ اور کو اجازت لی آج تھوڑا جا میں بھی تھوڑے کول پڑھ نہ لما اب آپ توجہ فرمائیے اے نبی دی آل ہے پاک اے کتنی پاک ہے اللہ دے قرآن تو نہ پوچھ لئیے نہیں جدو تک دوسرا بولنا نہیں میں قرآن تو پوچھنا نہیں اور میاں صاحب دے شیر تے جو بول دے ہو قرآن تے کیوں نہ بول دے عزیزانی وقار میرے اللہ نے اس آل پاکی نو بیان فرمایا میرے اللہ فرمانے انما یرید اللہ لیذہبکم الرجس اہل پھرا مولانا حسن رضا خان بریلوی بولے آپ نے سید کا ترجمہ کیتا آپ فرما دینے ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان ان کی پاکی تطہیر سے ظاہر ہے شان عزیزانی وقار میرے حضور دی اہل بیت کتنی پاک ہے میرے نبی دیار کتنے پاک ہیں ایک ایت میں اور پڑھ سکتا جڑا آیا نا وَيُطَّهِرَكُمْ ایو یطہرکم اہل بیت واسطے آیا تے ایو یطہرکم آل مصطفیٰ واسطے تے اصحاب مصطفیٰ واسطے قبلہ شاہ جی تشریف فرمانے سورہ انفال نامس 12 غزوہ بدر دا میدان غزوہ بدر ریت او دے کافر ہزاران دی تعداد اے دے 313 نبی دے صحابہ دین دے پہرہ دین واسطے اے دے کربلا دا میدان کربلا دے میدان اچ 72 قربانیاں دیتیاں اے دے بھی ریت او دے
بھی ریت انہاں دے بارے بھی یطہرکم آیا ہے تے انہاں دے بارے بھی یطہرکم آیا ہے حال دے بارے پڑھیا تے ہن صحابہ دے بارے بھی قرآن چو پڑھدا پیا کوئی ایک کسی دا جناب سنیا کلام نہیں قرآن پہ پڑھدا عزیزان وقار صحابہ دے بارے بھی میرے اللہ فرمان نے اذ یغشیکم النعاسا امنتا منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ ماء لیطہرکم بہ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ اللہ فرماتے ہیں سونے جدوں تواڈے صحابہ پریشان سن ریتلی زمین سی تے کافر پکی تھاں تے آن صحابہ دے پیر ریت دے وچ دھنس جاندے آن پھنس جاندے آن سونے میں تیرے صحابہ تے نیندر اتاری نیند اتاری سکینہ اتاریا سونے پھر میں آسمان تو بدل بھیج کے می اتاریا مان پانی اتاریا پانی اتار کے میں صحابہ نو پاک کیتا ہے نبی نو چادر عطا فرمائی ہے عزیزان وقار میرے پاک نبی سرکار دے غلاموں مسجد نبوی دی گل پہ ہوندی آئی میرے حضور نے فرمایا ابو بکر فلان اٹھا دیو فلان منافقیوں نو اٹھا دیو میرے پاک نبی نے سارے منافقوں نو اٹھا دیتا جڑے دور کیتے انہاں دے پلیت ہونے چ شک کوئی نہیں جنہاں نو کول رکھے انہاں دے پاک ہونے چ شک کوئی اگر حضور علیہ السلام نے حضرت سیدہ خاتون جنت پاک سیدنا مولا علی سیدنا امام حسن مجتبہ سید الشہداء سیدنا امام حسین علیہ السلام آپ نو چادر دے اندر لیا کہ دعا فرمائی اللہم ہاؤلائی آل بیتی فاذہب عنہم الرجس وطہرہم تطہیرا حضور نے چادر اندر لے کے دعا فرمائی مالکہ آ میرے گھر والے نے انہوں ان پاک کر جنہیں پاک کرندہ بولو بولو انہوں ان پاک کر جنہیں پاک کرندہ اللہ اکبر کبیرہ جڑے چادر دی چھان تھلے آگئے انہوں بھی پاک منیا جڑے روزے دی چھان تھلے آگئے چادر آلے بھی پاک نے اسی مقابلہ نہیں کراندے موازنہ نہیں کراندے اساں بزرگانیاں کشتیاں نہیں کراندے شان دسنا مقصود ہے اسی اے بند نہیں بنائی فلان در والے تو فلان گھر والے اسی آدھیاں میرے کملی والے دا جو بھی غلام بنے ہیں کائنات چی امام بن گیا حدیث مبارکہ پڑھ کے دعا قبلہ شاہ جی دے مائک حوالے حضرت امام احمد رضا خان فاضل بریلی ایک حدیث لکھی ایک حدیث بیان کراں گا آگے نہیں جاماں گا کتاب دا نام ہے الامن والعلا الامن والعلا تے ایک کتاب اللہ حضرت نے لکھی کیوں لوگاں نے اعتراض کیتا کہ نبی مشکل نہیں حل کر سکتا لوگ اعتراض کر دیا ہے اللہ حضرت نے کتاب لکھی 60 قرآن دیاں آیتاں بولو بولو کتنی آیتاں 60 قرآن دیاں آیتاں تے 300 حدیثاں
اللہ حضرت نے اس کتاب دے اندر لکھیاں اور اس کتاب دے وچوں ایک حدیث میں پڑھن لگا. نبی سونے علیہ السلام اپنے گھر تشریف فرما. جناب مصطفیٰ کریم جدو گئے سیدہ پاک دے گھر دیکھیا بچے بھوکے نے. اوہو میں قربان جاواں جنہ دے گھر تو آ کے جبریل بھی منگدا ہے. کل کائنات نو عطا فرمان والے گھر دے اندر فاقے نے. دو جہاں ملک اللہ حضرت نے فرمایا نا, دو جہاں ملک اور جو کی روٹی غذا, اس شکم کی قناعت پہ لاکھوں سلام. یہ عطا فرمان والے گھر دے اندر فاقے نے, بھوک دے. تو نبی کریم علیہ السلام تو اپنے پتران دا بخ دے اندر نڈال ہونا نہ دیکھیا گیا. آئے عزیزانی وقار حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں اپنے پترانوں بھوک دی حالت دے اندر ویکھیا, حضور دا دل بے چین ہویا. حضور مسجد دے اندر تشریف لے آئے. حضور منبر تے کھڑے ہو کے فرمایا, لوگو جیڑا میری آل بیت نو کھانا کھلائے او دے واسطے آمنہ دلال دعا کرے گا. میرے نبی دے صحابی کھڑے ہوئے, نام عبد الرحمن بن عوف ہے. عبد الرحمن بن عوف کھڑے ہوئے, یا رسول اللہ حکم ہوئے, اے غلام خدمت کرے گا. میرے پاک نبی دا غلام دوڑتا اپنے گھر گیا. اپنی زوجہ محترمہ نو فرمایا, او بھلیے بڑے بڑے کھانے پکائے نہیں, بڑیاں دعوتاں کیتیاں نے. آج دعوت دنیا داراں دی نہیں, آج دعوت جنت دے سرداراں دی کرنی ہے. اللہ اکبر کبیرہ. بیوی نو فرمایا کھانا تیار کر, او کیڑے بختاں والی ہے جڑی نوکری نبی دی آل دی کردی پئی ہے. بیوی نے کھانا تیار کیتا, آپ نے کندوری دے اندر بنیا, بن کے حضور دی بارگاہ دے اندر پیش کیتا. سونے آئیو قبول فرما لو. میرے پاک نبی نے قبول فرمایا. اگر حضور نے کوئی جناب باسی روٹی بھی دے ویا, میرے حضور نام نہ رکھ دے, میرے حضور قبول کر لیں دے آئے. حضور نے قبول کیتا, کھانا گھر بھیجیا. نبی دی آل نے رج کے کھانا کھایا. پھر حضور سیدہ پاک دے گھر آئے. میرے نبی نے پترانو مسکران دیا ہویا ویکھیا. زمانے تے بہار آ گئی اسی, جدو میرے پاک نبی نے پترانو خوش ویکھیا. میرے حضور پھر منبر تے جلوہ فروز ہوئے. میرے نبی نے فرمایا, عبد الرحمن بن عوف میرے نیڑے آ. جو بھی سیدان دا حیا کر دینے دراصل وہ اپنا ہی بھلا کر دینے. عزیزانی وقار حضور نے فرمایا, عبد الرحمن بن عوف نیڑے آ. عبد الرحمن بن عوف نیڑے آئے. میرے نبی نے فرمایا, تو اے میری آل دی نوکری دا حق ادا کر چھڑے. اس جملے دیوتے اگر کوئی بندہ نہ بولیا تو میں نو دکھ راسی. میری تقریر واسطے نہیں بولنا, نبی دی آل دی شان واسطے بولنا. میرے نبی نے فرمایا, عبد الرحمن تیرے تے میں راضی ہویا, تیرے تے عرشاں دا خدا بھی راضی ہوگی. اور حضور نے فرمایا, عبد الرحمن تیری نوکری دا مول پہ گیا ہے. تیری دنیا خدا دے حوالے, تیری آخرت مصطفیٰ دے حوالے. اللہ اکبر کبیرہ. ترجمہ بندہ علی دیلا نے لجپا نسلاتا دین دینے. علی دیلا دل کے پڑھئے کوئی اوکھا شیر نہیں, میں پنجابی دا شیر پیا پڑھنا, بچے نو یاد ہو جائے. علی دیلا جیو صحیح پہ جیو. اللہ آپ دے کاروبار دے اندر برکتاں دے, بڑا پیارا اور سونا پڑھان دے ہو. میں ذہنی طور تے پریشان سا کہ میں بیمار ہاں, میں کنے پڑھاں گا. جدو پاکاں دا ذکر کیتا تے پھر سید آگے نے رنگ ہی لاگے نے تمہیں سونا چلایا ہے.
اللہ اکبر مل کے پڑھ لیے سارے دی حاضری ہو جائے علی دے لال نے لجپا نسلاتا دین دینے علی دے لال عباس پاک نے 3 واسطے بازو قلم کرائے تسی عباس پاک دی روح نو راضی کرن واسطے بازو بلند کر لیو علی دے لال قاسم بھائی کیمرہ پھیرے آجے علی دے لال نے لجپا نسلاتا دین دینے کرم کر دے جس ویلے وقت سوار گواہ کربل دی مٹی ہے یہ پوچھنا ہی تے جا پوچھ لے گواہ کربل دی مٹی ہے یہ پوچھنا ہی تے جا پوچھ لے کچھ بھی کال نہیں رکھ دے اے اصغر کچھ بھی کال نہیں رکھ دے اے سب کچھ اور میاں صاحب نے کیا کمال دا جملہ بولیا آپ فرماد نے آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانی پاؤ خیر محمد تائی صدقہ شاہ جیلان علی دے نسلاتا دین دینے علی دے لال سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسن سلام یا حسین سلام یا حسن سلام یا حسن سلام یا حسین سلطان کربلا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو دعا ہے اللہ فقیر دی آدمی قبول فرمائے اللہ سانو اخلاص دے نال دین دی خدمت دی توفیق عطا فرما کے جتنے سنگی تشریف لائے اللہ سب نے برکت عطا فرمائے وہاں علیہ الا البلاغ